اللہ دی طرفوں فرید آ گئے او لوگوں دنیا دے وچ شیطان انساناں دی شکل وچ موجود نے انہاں دے دھوکے وچ نہ آنا انہاں دے دھوکے وچ نہ آنا اے رمضان بڑا قیمتی بھی بڑا قیمتی ہے اے رمضان بڑا قیمتی ہے انہاں ایک ایک لمحہ بڑا قیمتی ہے لہذا روزے نہ چھڈی روزے نہ چھڈی پہلا کام ایڈا بڑا عمل ایڈا بڑا فریضہ ہر نیکی کا اجر بندے نو ملے گا لیکن روزے دا اجر اللہ خود دے گے حدیث قدسی الصوم لی وانا اجزی بھی میرے نبی نے فرمایا اللہ فرماتا ہے بندے نے روزہ میرے واسطے اور ان دا بدلہ میں خود دیاں گا یعنی ایڈا بڑا فریضہ ہے جن کا اجر اللہ نے خود دینا ہے اللہ نے خود دینا ہے اور لوگوں کو بندے نو انعام ملنا ہوئے بندے نے محنت مزدوری کی ہے کام کیتا ہے انہوں نوکری ملنی ہوئے جاب ملنی ہوئے جاب تو بعد نوکری ملنی ہے سیلری ملنی ہے یا ایک بندے نو انعام ملنا ہے ایک ادارے دا عام بندہ وہ بندے نو انعام دے اور ایک ادارے دا بڑا جڑا ڈائریکٹر ہے اگر وہ بندے نو انعام دے تے بندہ کیڈا کھلیا نہیں سماندا آندا مینوں ڈائریکٹر نے انعام دیتا ایک طرف عام بندہ انعام دے اگر وزیر اعلی تے انعام دے وزیر اعظم کسے نو انعام دے تے بندہ آندا ہے جی مینوں وزیر اعلی نے انعام دیتا او لوگوں روزہ ایڈی بڑی عبادت ہے جن کا اجر اللہ نے خود دے گا جن کا اجر اللہ نے خود دے تے کیڈا بڑا فریضہ ہے تے پھر جیڑا بندہ اینو چھڑدا اے او بڑا بدبخت ہے او لوگوں اگر اللہ دے رتھوں اللہ کولو اس روزے دا انعام لینا چاہتے ہو تے نہ چھڈو نہ چھڈو نہ چھڈو اے روزہ نہ چھڈو روزہ نہ چھڈو ایویں بہانے بنا دے انہاں انساناں دی شکل اندر جڑے شیطان موجود نے انہاں دے دھوکے وچ آ کے ایویں تو روزہ چھڈ دینا ہے نہ چھڈ تو روزہ نہ چھڈ روزہ تو رکھ اللہ اس دے بدلے وچ تیریاں بیماریاں بھی ختم کر دین گے اللہ تیرے دکھ بھی ختم کر دین گے اللہ تیرا کینسر بھی ختم کر دے گا اللہ تیرا بلڈ بھی نارمل کر دے گا اللہ تیری شوگر بھی درست کر دے گا تو رکھ تے صحیح رکھن والا بن تے صحیح اللہ دی رضا واسطے تو رکھن دی کوشش کر روزہ رکھے گا ہونی بزرگ میرے پہلے دس رہے سی ہم تے بھائی جے بزرگ بیٹھے نے سامنے اندے نے روزہ رکھن دی کوشش کیتی ہے پہلا رکھیا دوسرا رکھیا اللہ نے ہمت دی کاری سے سارے روزے رکھ لیا او لوگوں اے بندہ ارادہ کردا ہی اللہ برکت پا دیندا ہے اللہ ہمت بھی دیندا ہے اللہ حوصلہ بھی دیندا ہے پھر اے جڑے روزے ہن گزر رہے نے اس موسم دے وچ او لوگوں اے روزے تے ایویں اللہ دا انعام تے فضل ہے پتہ ہی نہیں چلدا روزہ گزر جاندا ہے ان دے روزے گزر گئے علی تک ہی سانو پتہ نہیں چلیا پتہ نہیں پدی اچھے بڑی تیزی نال پہلا اشرا گزردا پیا او خوش قسمت او بندہ جڑا روزہ رکھدا ہے پہلی چیز میں جڑی دسنا چاہتا سی روزے نہ چھڈو جان بوجھ دے دوسرا کام دو اس روزیاں تو فائدہ اٹھاؤ جنہ اٹھانا چاہتے تھے اس حدیث کو سامنے رکھ دے امام بخاری رحمت اللہ علیہ نے جڑی حدیث نقل کی تھی صحیح بخاری کے اندر حضرت ابو ہریرہ حدیث نمبر 38 میرے نبی نے فرمایا من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه جڑا بندہ رمضان دے مہینے وچ قیام کردا ہے رات نو جاگدا ہے رات نو اٹھدا ہے نماز تراویح پڑھدا ہے رات نو اٹھدا ہے قیام کردا ہے میرے نبی نے فرمایا اللہ ان دے بھی پہلے سارے گناہ معاف کر دین گے سیل لگی ہے میرے ویر سیل لگی ہے اگر سیل لگ جائے تیرے شہر دے وچ آخر اے چیز 100 روپے دی 50 روپے دی اور وڈیاں چیزاں جڑیاں 5-5 ہزار دیاں او تینوں اگر 100 وچ ملنا شروع ہو جائے تے سارا شہر
اوتھے ٹوٹ پوے جمشاباد دے وچ اگر کوئی سیل لے تے آ جاوے جڑی چیز ہوے 2000 دی 1000 روپے دی او آ کے دی 100 روپے تے لوگ کی کرن گے لوگ کونے کونے وچوں نکل کے آن گے ماواں بھی آن گیاں بچے بھی آن گے بہناں بھی آن گیا بھائی بزرگ سارے آن گے کہ ایتھے سیل لگی 100 روپے دی چیز ملدی پئی ہے اور چیز کیڑی ہے جڑی 1000 روپے دی او لوگو اے روزہ تیری 1000 تو کنے گنا قیمتی ہے رب نے سیل لائی رب نے سیل لائی ہے آدھا اس سیل تو فائدہ چکنا ہے لٹنا بازار لگائی رب دی رحمت دا رب دی برکت دا مغفرت دا آدھا مغفرت نو لٹنا اس رحمت نو لے چولیاں پڑھ لے تیریاں چولیاں خالی نے انہاں چولیاں نو پڑھتے رہنا رمضان آیا قاری صاحب نے تراویح شروع کی تھی اے اللہ کا انعام ہر مسجد میں تراویح پڑھائی جا رہی ہے اور قاری قرآن کھڑا ہے اور قرآن مجید پڑھیا جا رہا ہے خوش قسمت وہ لوگ جڑے تراویح پڑھتے ہیں جڑے قرآن سنتے ہیں جڑے پڑھان والے وہ بھی خوش قسمت تے پڑھن والے بھی خوش قسمت اور لوگوں میرے نبی نے فرمایا جڑا بندہ رمضان دے مہینے وچ قیام کردا ہے جڑا بندہ رمضان دے مہینے وچ کی کردا ہے قیام کردا ہے تے اللہ کی کرن گے پہلے سارے گناہ معاف کر دیں گے تے پھر سانو تراویح پڑھنی چاہیے کہ